جڑا اج بھی آن تو رہ گیا او سمجھو درگاہ تو رہ گیا. ہاں ایک بات ضرور ہے، اللہ نہ کرے کوئی حادثہ ہوئے کوئی مسئلہ ہوئے او دی وفتے دعا گوائیں اور بات. تے جیڑا اج آ گیا او دو جہانہ اچ آ بھی گیا تے پھر آ ہی گیا. اے او مقدس مہینہ جن دے اندر نور دیاں شعاواں بکھر دیاں، جن دے اندر رحمتاں دے پودے لگ دیں اور رب شابان دے وچ او عروج پکڑ دیاں اور رمضان شریف جو دی بارشاں ہوں دیاں. جیڑا گجڑا ہے وہ وڈنا ہے. یہ گڈڑ دا مہینہ ہے. شان پانی دین دا مہینہ ہے تے رمضان شریف مڑ کھاڑ دا مہینہ. یہ گڈڑ دا مہینہ. کملی والے نے فرمایا یہ گڈڑ دا مہینہ ہے، شبان میرا مہینہ ہے، رمضان اللہ دا مہینہ. مومن دی یہ نشانی ہے کہ نبی دا فکر ہو رہا ہوئے تو دل کھلدا جائے، وہ مومن ہے. تے جے نبی دا فکر ہو رہا ہوئے دل منافقت پکڑے، دل شکوک و شبہات پیدا ہونا، انہوں اپنی پئی ہوئی ہوئے پھلانا مار گیا، پھلانا جی گیا، پھلانا ٹور گیا، تُسی ٹھاپ دے ہو، تُسی چل پاؤ، تُسی بہ جاؤ، تُسی کھڑو رہو. تے او مومن تا مومن رہا ہو، انسان بھی نہیں. اے تو بڑا منافق کی کوئی نہیں بلکہ وہ انسان ہی نہیں. کیونکہ کریم نبی صلی اللہ علیہ وسلم جدو فکر فڑان دے فڑ تشریف فرما ہوں دے فڑ تے فیابہ انج تشریف بیٹھے ہوں دے فڑ جی میں کوئی فکا یا درخت ہے. انہاں اپنے آپ تو مکھی کدی نہیں فی چلی. کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مرشد قوم انج ہوندہ جی میں نبی امت چون، کیونکہ نبی کوئی نہیں، نبی یکی ہے. تو دین دی فہمی داری مرشد دی فہمی، مرشد کو لینا جینا دین میں اللہ پاک مرشد کو لینا تو دنیا میں مرشد فریہ دینی. تو مرشد دے سامنے میں انجی بیٹھنا چاہیے. مرشد بھی ہو جیرا تو انہوں ڈول چمٹا یا دوڑا نہیں سناؤ، تو انہوں قرآن سناؤ ہوئے نالے کالی کملی آلے دی شان سناؤ ہوئے. تو جی تو فکی فے موبائل کھولے آیا ہوئے، کوئی ایدے ہوئے، کوئی اودے ہوئے، تو اے ملک بندے دے پترہ کم ہو. اگر اے ماشاءاللہ اے نبی دا غلام ہے، اے دے آکے دعاما کیتیاں کرو. اے انہوں تو تتے پانی نال فرا واٹر پروف بھی کرو ہوئے تو فی، کیونکہ سفر تو آئے ہو. اب فوف ہے کچھ لوگ کہاں دیں جی اے فری تو فردی یہ کہاں کرے آئے تو جی فارے تو آڈے ورگے بے وقوف ہو جائے، میں تو فردیاں نیکی دا کم کرنا بندے بند کر دیں، پانی لینا بند کر دیں دے ہو، روٹی کوئی نہیں ہو کھان دے، پکائی کدی نہیں، سبجی کدی نہیں آندی. جی اللہ رسول دا فکر ہوئے تو یا کھانے جی فردی یہ بند کر دے ہو جی دے تو نہ جمین دا ہوئے ہو اتھے رہے پوے فاڑی اولاد خوشی ہے زنگر بڑا وفی فاڑا دل کر دا بھی فاڑی اولاد روے جی دے کو لدہ نہ ہوئے فی انہوں گنڈی کرا دی فائلے کربا وے ہی فی ہو کہ بندے دیا پترہ طرح
جیڑا کچھ فی آکھنا چاہنے ہیں وہ سنے اور انہوں قبول کرے، افتے عمل کرے، ضروری کرے، ضروری کرے۔ ہون آئیتی ہوتے پھر مارنے دا ٹائم نہیں، ہون عمل کرنے دا ٹائم ہے۔ عمل نہیں کرو گے تو پھر انگریزوں دے نوکر بن جاؤ گے، معاذ اللہ نعوذ باللہ۔ سادھوان دا رہبر آیا، خطریاں دا رہبر آیا، سادھو آیا اوف تقریر کی تھی تو اسے کیوں ہے گاں دی عزت کیتی کرو، گاں ماں ہوں دیجے، نعوذ باللہ۔ او دا پوتر سندا پیا خطری دا، اوف جا کے دکان چھڑ دیتی، ونڈا کھاوے، دانے کھاوے، کرانے آئی دکان آئی فوجی کھاوے، جو مرجی کھاوے۔ ہوندا پیو آیا انہیں آکھیا ہوئے تھے ایک ہی کیتا تو، اور فقیر جی فادو اور آکھیا گاں ماں ہوں دی جت میں آکھیا بڑھ ماما نو تو بار ترین بنی دا، یہ جو مرجی کھاوے۔ وہ فقیر بعد کمدیا ساریاں فادوان دیا نہیں فون کے پوریاں ہوں دیا، ایدو فنی تے ایدو کڑ چھڑی۔ ہاں جی ساریاں نہیں فادوان دیا بنی دیا، ایدو فنی تے ایدو کڑ چھڑی۔ یہ خطریاں دا عقیدہ ہے، تو اڈا عقیدہ نہیں۔ تو فی کلمہ رسول دا پڑھے رہے ہو، تو فی پیر باؤ دی بارگاہ دے وچ آئے ہو جتھو قرآن کھاؤ پہ اینا بچے انہوں منع کر دے ہو۔ چلو شرک جدے نہ آئے یہ بڑے رہی بی بی فلان، تو فی اتھے آئے ہو جتھو قرآن مل دائے اور نبی دی حدیث مل دیئے، نبی دا پیار مل دائے، نبی دا پیار دا سبق مل دائے یا خوف خدا دا سبق مل دائے۔ تے تو ہڈائے عقیدہ نہیں بھی ایدو سنی تے ایدو کڑ چھڑی، یہ انہاں دا عقیدہ ہے۔ تو ہڈا عقیدہ ہے بھی یہ تو جیڑی سنو وفت پھر مار دے ہو، مرو گے نہیں، ہمیشہ زندہ رہو گے، انج مر جانا جے تے جے ایتھے پھر واریا تن من دھن واریا تے مڑ جدو قبر جاؤ گے دنیا آکھے گی مر گئے تے قبر آکھے گی جیوں دے، بلکہ دنیا نومی پتہ لگدا رہے گا کہ اے جندہ ہی ہے، اے صرف تبادلہ کیتا ہے، انجے جیوں دے۔ یہ وقت ہے سیانے بڑھنے دا دورے، سیانے بڑھو ہون اے پھر چھنڈے نا دور نہیں، ہون پھر چھنڈے نقصان ہے، اپنا نقصان ہے، کی فیدہ نہیں، کیونکہ نعوذ باللہ کلمہ پڑھے نا دے، کلمہ پڑھے نا دے نکھارے نہیں، طریقہ غلط ہے۔ انہا تو کلمہ پڑھے ہے بچو منافق نے، ابو عبداللہ بن ابی تمہیں وڈے منافق نے، ابو جہل تمہیں وڈے کافر نے، تو انہا کو دفاع کرنا ضروری ہے۔ ان فرمائی یہ میں اکٹھے کر کے نا آتے اندر فرق، انہا کو دفاع کرنا ضروری ہے۔ تو یہ فقیر دی بارگاہ چاہو گے نا، جیڑا سبق آئی میں تو آنو دینا چاہنا، ان دے وچ چکے فیک گالتے بھی بندے دے پترت رکھ ہو گیا ہونا، تے دنیا تے بھی مال ہو جاؤ گے، تے آخرت بھی چمک جائے گی، تے جے کسے تے بھی نہ کھلو وہ جیڑا بنے ہوں لے جاوے، ان دے فی میں وارا فی بھی کوئی نہیں ہے، اللہ دی بارگاہ چوئی موڑو نوف بھی لبے اللہ ہی ہوندہ ہے، موڑ اللہ ہی بارے ہوندہ ہے، کیونکہ جیڑے منکر پیر تو ہے اور اے ہمیشہ روگی
تو جیڑی بکری ایوب بچھڑی اور رہی بگاڑا جوگی آدھے انشاءاللہ کسے دا کوئی ہوئے ٹور دے رو جو ایتھے ٹور کے آمن دی بھی آج قیمت پی پین دی خرچ روز کر دے ہو آج ایتھے خرچ کرن دی بھی قیمت پی پین دی وین دے رو جو آج ایتھے ویکھن دی بھی قیمت پی پین دی سن دے رو جو آج ایتھے سنن دی بھی قیمت پی پین دی کھان دے رو جو ایتھے آج کھاون دی بھی قیمت پوے گی پین دے رو جو ایتھے آج پیون دی بھی قیمت پائے گی آج میرے اللہ دے رحمتہ برے خزانے میرے پیر باہو دا پھیف میرے نبی پاک دے مراج دا پھیف ٹھٹھا ماردار پہ ہے اور پکار پکار کے کہہ رہے ہیں کہ ہے کو منگن والا تے آ جائے ہے کو منگن والا باہمیں اولاد مانگ لو باہمیں ایمان مانگ لو باہمیں دین مانگ لو باہمیں دنیا مانگ لو دو میں شئی مانگ لو باہمیں خدا مانگ لو باہمیں خدائی مانگ لو یہ اگلا فیصلہ تو شکر نبی فرمانا کی تو منگنے دا طریقہ کیے کہ آج دی گفتگو فقیر دا بیان سنو مر دعا وفت ہاتھ چک لو جو میں اکھا ایک مراد جڑی مرضی ہے دل چ رکھے آج دے سارے لفظ ایک لفظ دل دے اتے لکھ لو اور یہ دیتی عمل پیرا ہو یہی سچ ہے یہی سچ ہے اللہ پاک دی قسم ایو سچ ہے تے ہون اجازت ہوئے تو پڑھا قرآن شریف توجہ ہے تو آڈی ہون مرفارہ موبائلہ تو ہاتھ جا جویا اتر لائی نہیں ہون ایک کاری بولو خبر سبحان اللہ ایک کباب کر کے پھر بولو سارے بولو پھر بولو ہون افیمی شروع تے تسیمی شروع تے مووی بھی شروع تے مووی تو آڑی دو قسمان دی تروں دی بلکہ ایک اتھے بڑھنی ہے افطانے تے ایک کندیاں دے اتے فرشتے پہ بڑھان دے نے تے ایک مدینہ شریف پہ بڑھن دی نے تے چوتھی لو محفوظ تے پہ بڑھن دی ہے ایک کری بولو سبحان اللہ ان ذرا طریقے نال بیٹھنے شاباش الحمدللہ الحمدللہ الذی نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا بشير له ولا نظير له لا مثل له ولا مماثل له ونشهد أن لا رحيم له ولا كريم له ونشهد أن سيدنا وسندنا ومولانا وملجانا ونبينا ونبي ربنا ورسولنا ورسول ربنا وحبيبنا وحبيب ربنا ومحبوبنا ومحبوب ربنا وسرورنا ومكيانا ومدريانا وقريشيانا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوب أمراضنا ومكيانا ومدريانا وقريشيانا وعيلانا وعولانا ومولانا محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير بولو سبحان اللہ نہیں بات دینتی نہیں کرتی نہیں ایک کباب کرو اچھا فراق کر ایک کباب کرو
پھر بولو ہوں تھوڑی مووی شروع ہے پھر بولو جدو میں قرآن پڑھا قرآن سن کے حکم ہے سبحان اللہ آپ پہ ہی بول پہ کرو کہ سبحان اللہ میں قرآن دی آیت پڑھی ہے تھوڑا بولنا فرض میں پھر پڑھنا لگا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات میں پھر پڑھنا لگا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیرُ إِنَّکَ عَلیٰ کُلِّ شَیْءٍ قدیر ہوں اگلی آیت درود شریف پڑھنا ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک الصلاۃ والسلام جنہ تے آندا ہے وہ پڑھو جنہ اللہ فبان دیتی ہے وہ پڑھو الصلاۃ اچھی آواز نہ بے بسم اللہ اسم اللہ دا ایوی گینا بھارا ہو نال شفاعت نبی سرور عالم چھٹفی عالم سارا ہو حدو بھی حد درود نبی سرورتے جفدہ ایڈ پسارا ہو تے میں قربان اناتو یہ حضرت باہو جنہ ملیا نبی سہارا ہو اپریٹر نو اپیل ہے کہ اتلے ڈبیاں دا خیال رکھے ہو لازمی چلانا اور اتلے ڈبے دا رخصرہ اندر ال کر دے وے تاکہ سردیے تے اندر آواز جائے اللہ پاک لی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام نبی محترم و محتشم ایکو گھٹ کر یا یہ دمو پرے کر نبی محترم و محتشم ہادی برحق شافی روف جفا ہوں ٹھیک ہے حبیب کبریاء احمد مجتبہ اور ایک کو گھٹ کر دے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے حضور پیش کرنے دے بعد السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ بیٹھ ٹائم کیوں ہے اللہ عظم جل شانہ آج میرا اور تہاڈا مل بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے آج او جاگ لگے گی جیڑی بڑے چنگیا مقدرہ آیا نو لگ دی آج میں بڑیاں اہم گلہ میں قرآن پاک دیا مختلف آیتہ پڑھ بیٹھا کیونکہ ذکر کرنا ہے کملی والدہ لیکن میں جو کوئی دفنا چاہنا ملکی حالات بڑے اہم مجبوری ضروریات نے چیفا اور ساری شان رسول اور دو جہانہ دا مستقبل لے اینو سرا توجہ نال سنو اللہ پاک نے فرمایا سبحان اللہ فی پاک و ذات جس نے اسرا بعبدہ اپنے خاص بندے نو سیر کرائی
یہ نہیں محبوب نو سیر کرائی، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سیر کرائی، ایک رات دے اندر کرائی، لیلم ایک رات دے اندر کرائی، من المسجد الحرام الى المسجد الاقصی، کھانے کعبے تو لے کے مسجد اقصی تک، بیت المقدس تک، اور پھر زمین دیا تخت و فرامہ تو لے کے تے عرش اولا دیا چوٹیاں تک، جنت جہنم ہر چیز دا اللہ نے اپنے محبوب نو مشاہدہ کرایا، سیر کرائی مکمل، پھر اپنے کول بلایا، پھر بے نقاب جلوے سارے حجاب دور کر کے اللہ نے اپنے محبوب نو اینج بہا کے مراج کرایا، اور موڑ یار دی ملاقات انجے تسی آج ایک دے میں نو سانو تیار نہیں کہے پہ ویندے ہو، تے اللہ نے اپنے یار تو بلائے تے 18,000 سال دی ایک رات بڑھائی ہے۔ موڑ رب دا طریقہ چنگا ہے یا بندیاں دا؟ تو موڑ افت چلنا چاہی دا ہے نا، موڑ تسی جے ایک دے بھی نہ دیو تو موڑے بندیاں دا کام ہونا، یہ جنا کیتا کرو یار، سنو کیونکہ پہلے ڈھکے دا تو کوشت بھی کسے کھاتے نہیں ہوندے، اللہ نے 18,000 سال دی رات بڑھائی، 18 سالہ دی نہیں 18,000 سال دی، تو یار نو میراج انج کرایا، قرآن دفدہ نہ نفر آئیدے پھری نہ آئیدے پھری، تکڑ والے نو تک دی رہی، اپنے رب دے جلوے نو تک دے رہی، یہ تو فیری میراج نے جدہ قرآن چرچے پیا کر دیا، کملی والے نو ہر ویلے میراج آفے دیا، ان آیتہ دا جڑا ترجمہ سلطان صاحب نے کیتا ہے نا، اس عہدہ عارفہ دے سلطان نے انہاں فرمایا ہے کہ ہر وقت میراج نبی نو تے حسین نو 4 واری ہو، پہلا میراج گود امی دی، دوجا نانے پاک دی سواری ہو، جدو عید دی نمازے سویر دا وقت سجے کندے تے حسن کبے کندے تے حسین، کمری والے دی زلفاں نو مہارا بنایا، حضرت عمر ویک کے حفرے نے خوش ہو رہے نے تے آکے بھنے مل مرکب، اور لوگوں ویکھو سواری کیڑی سونی ہے، کملی والے نے فرمایا عمر ٹھیک ہے پر اگلی گل بھی کر، بھنے مل راکب، جے سواری ایڈی سونی ہے تو مڑ سوار بھی ہے میں ہی سونے، حضرت عمر نے کہا جی بے شک بھنے مل راکب، سوار بھی ایڈی سونے، پہلا میراج گود امی دی تے دوجا نانے پاک دی سواری ہو، تریا میراج ہیٹ کھنجر دے جیڑی سید نماز گزاری ہو، ہون سنو دھیان نہ، ہون سوچ بچار کرو، چوتھا میراج ہے تریا میراج ہیٹ کھنجر دے جیڑی سید نماز گزاری ہو، تے چوتھا میراج نیفے تے یا حضرت باہو جدو ڈٹھا ہے کھلکت ساری ہو، تے توانو تاج میراج اونا دے جوڑیاں دا صدقہ او ساریاں محنت کر کے فاؤں دے گئے نے، تے توانو تاج ایتھے بیٹھیا میراج پہ ہوندہ جو تسی کرو تے فین جے کرو تے اور کرنا تو تفا میراج بھی موجود ہے، میراج والا بھی موجود ہے، سنو فرمایا فیر کرائی اپنے محبوب نو، دو طریقے نے، ایک بندے جانا ہے آپ آباد، میں بڑی سمجھا کے گل کروں جیڑی تواڈے کام آفی، آپ آباد کی کام ہے بھائی،
तारीख भुगतनी है, जाना तो जरूरी है। ओ इकताली का अतकार करो, तारीख भुगतनी है, 200 नहीं, जाना तो जरूरी है। ये फैर नहीं होता, ये मजबूरी होती। एक बंदे आना है, कमर आया, अनसर आया, सारे तुसी आए कि असा अज बाहू पीर दे वेड़े जाना है, नाले कमली वाले दा फिक्र फुलना, नाले मुरादा मंगनियां। ये फैर भी है, ये इबादत भी है, ये खुशी है, ये मजबूरी नहीं। मजबूरी होंदी है तगादा मिटाना। अज भी तुसी वेख लो, को मरी जाना है, सैर वास्ते वादिए फूम जाना है, वो बंदे रातां नूं जांदे ने, की ख्याल है? सैर रात नूं हुंदा कि नहीं हुंदा? दिने भी हुंदा है, लेकिन जिहड़े सैर भी फट हुंदा है, वो अज भी रात नूं हुंदा है। लोग रात नूं निकलदे। अल्लाह ने अपने महबूब नूं, फिर दिन तो सैर हर कोई करता है, अल्लाह ने अपने महबूब नूं रात की सैर कराई। ते किवें कराई है? कमली वाले सुते हुए, ये कोई ना आखे कि नबी सौंदा है, नबी अज भी जागदा है। ये निजाम नबी दी निगाह करम दे फरिए खलोता है, साड़ियां करतूता तो नहीं खलोता। अभी तो मुड़ हाँ है ना, खैर ना खैर। कमली वाले आराम फरमा रहे हैं अपनी पितरेर बैन उम्मे हानी दे घर। ते जी अज कोई पितरेर बैन दे घर फै पवे ते उनदे उत्ते धमीके ही रंग थे शुरू हो जाते। रिश्तेदार तनकीद कर दें, क्यों फुत्ता है, किदे फुत्ता है, किवें फुत्ता है। घर वालियां बीबियां तनकीद कर दियां, खास करके बुढ़ियां तनकीद कर दियां। ओए अपने ईमान कायम करो, किसे दे घर जावण दे काबिल बनो, चूल्हे ते गंद ना पाया करो, चूल्हे दे माड़े ना बनो। चूल्हे दा माड़ा बंदा दो जहाना चलांती है। जे को तुहानू चूल्हे ते बाए तो चूल्हे दी लाज रखी करो, मर्द बनो, इंसान बनो। ते जिंदे विचों कुल कायनात दा हया निकले, उदों पितरेर भैन दे घर लेटे हुए। पर गल तो यह ना कि मैं मुहम्मद ठग फदींदा ते ओ मुहम्मद चोर, ते जिदा असी कलमा पढ़ दे ओ मुहम्मद और ओ मोहम्मद हो रहे हजूर लेटे हुए। जिबरील अमीन आए, अल्लाह ने फरमाया जिबरील क्या करेंदा? फिदरतुल मुंतहा ते जी मैं तुहाडे हुक्म दा मुंतफिर हां। फरमाया तैयारी कर, तैयारी कर, अज मैं अपने यार नूं अपने कोल बुलावना, मैं यार दे मिलण दा मुश्ताक हां। या अल्लाह पाक किवें दी तैयारी करनी है? फरमाया आले फल्ला ने भेजिया पीर सोना जिंदी खातिर अजर सुहावना सी, कार बख्श लौलाक दा शान पूरा, पीर बाज ना कुछ बनावना सी। बूहे बंद कीते मौला दोफकां दे, जेड़ी रात महबूब ने आवना सी। सतार बख्श नबी ना पीर मिलदा, पत्थर पूजना ते जंजू पावना सी। ये पितरेरा दे वडेरियां लिखे, पितरेरा नूं बेशक पुछ ले। हाँ जी खैर, फरमाया सतार बख्श ने बड़ा सोहना तर्जमा किया है। या अल्लाह तैयारी किवें करनी है? तैयारी इंज करनी है कि अले फल्ला ने भेजिया पीर सोहना,
گھٹا رحمتہ والیاں آئیاں نے تو جدو عرب دے وچ فردار آیا اگو کفر نے باجنا چاہیاں نے یومنون بالغیب دا فبق دے کے فانو منفلا سب سمجھائیاں نے کیونکہ میں قرآن پڑھنا فتار بخش تو عید دا گنج کھلا فبے دولتا نعمتہ پائیاں اللہ نے فرمایا جبریل تیاری ہے کہ جہنم بند کر دیو اسرائیل نو خبردار کر دے نہ کئی اج میں بیوہ ہوندی ویکھا نہ کوئی مفہوم جاندہ دنیا تو ویکھا نہ کوئی بفرق جاندہ دنیا تو ویکھا موت نو روک دے اسرائیل نو پابند کر دے میں کوئی اکھ بھی اج دنیا چروندی نہ ویکھا گرد و غبار دور کر گردش غبار دور کر دیو افی پانی دا ترکاو کرنے یا ملاد تے جلوف تے بجار فاپ کرن وافتے یا چونا کر دیا تے ناؤف باللہ شرک دا فتوہ لگے رب فرمایا جبریل زمین آسمانہ دے وچ اتنا دا ترکاو کر دیو سبحان اللہ یہ میرا چان رب دی سنت ہے وَلَن تَجِدَ سُنَّتِ اللَّهِ تبدیلا جیڑی کدی بھی تبدیل نہیں ہو سکتی اے نبی دے دیوانے کر دے رہن گے میرے باہو دے دیوانے کر دے رہن گے ابو بکر صدیق دے مرید کر دے رہن گے حسن اور حسین دے غلام کر دے رہن گے اچھا اے اندر بھیج دو یار طریقے نہ بھیج جاؤں اے روک دے اندر خیر اور آمین اللہ بندہ کوئی بھی بجارے نہ بیٹھے جڑا ایف کم وفتے آئے سنو وَلَن تَجِدَ سُنَّتِ اللَّهِ تَبْدِيلًا وَلَن تَجِدَ سُنَّتِ اللَّهِ تَحْوِيلًا یہ کدی بھی تبدیل نہیں ہو سکتی انہوں کوئی نہیں ڈک سکتا کوئی جمین ہے کیونکہ غم تو رب خود کر دے تو یار روز کر دے ہر وے کر دے لوگ نہیں ایک دے رب لبدا نہیں میں کہ کمائے رب تا پیر بھائی ہے نہ راہ کے درود و سلام پڑھتا ہے ہر وے پڑھتا ہے وَدَا بَعْدَ اِذْنِ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ جنہیں پیر بھائی کیوں آکھے رب دی مثل کائی نہیں اور میں آکھیا مثل کائی نہیں لیکن ان دی صورت مبارک کے کملی والے نے فرمایا میں حق ویکھیا ہے سبحان اللہ میں حق ویکھے میں آکھیا مثل کائی نہیں یہ ودی کریمی ہے وہ دا اپنا فرمان ہے ان اللہ و ملائکتہو یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما فرمایا بے شک میں اللہ اور میرے فرشتے ہر ویلے کملی والے تے درود بھیج دے رہے ایمان والو تم بھی میرے نبی تے درود اور خوب خوب سلام بھیجو پھر ایک کو ہو جاؤں گے سبحان اللہ میں کیا رب کریمہ تو تا ہیکیں تے انہوں ہیکیں میں کروں میں فرمایا میں انہوں اپنی قرب رحمت دے میں داخل کرنا مانگا میں انہوں دے اتے اپنی رحمتہ دے جلوے پھٹا گا میں انہوں اپنی دوستہ دے میں شامل کرنا مانگا میں انہوں دے اتے اپنی فرقیہ دے خفانے کھول دیا گا میں انہوں دے اتے اپنے فضل و کرم دے رفق و کریم دے خفانے کھول دیا گا اپنی بخشیاں دے خفانے کھول دیا گا جدو عمل شروع کر دیں گے الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا علیکہ وصحابکہ یا حبیب اللہ ہار میرے وہ ایفت بھی غیر تک عمل یعنی معاف بھی نہیں ہوندی سن فرمایا او پتریر بین دے گھر لیٹے ہاں اتنا دا پرکاو کر دیو ہر چیز پابند کر دیو جنتیاں ہورانو کہہ دیو کہ تیار ہو کے استقبال کرن چوٹیاں با کھیل دین فرشتیاں پابند کر دیو نبیانو قبریں چھوڑن دا حکم دے دیو اور مسجد اقصد میں ساریانو موجود کر دیو کیونکہ محبوب جدو آمنہ دی گو دے چاہے تو ساریاں نبیاں خیش کی تھی فی اللہ
یا اللہ وہ دی فیارت کرا، سانو وہ دے امتی بڑا، سانو نبوتہ دی ضرورت نہیں، سانو وہ دے امتی بڑا۔ عیسیٰ علیہ السلام دی دعا قبول ہو گئی، لیکن فیارت دی دعا ساریاں دی قبول ہو گئی۔ اللہ نے فرمایا میں معراج دی رات کراواں گا۔ چنے جبرائیل ہے انہوں نے دس دے بھی سارے اتھے آ جانے نہ دیا روح انہوں نے افراد کر دے، افراد تو گئی نہیں، قبرہ چھوڑ دے وقت ٹھیک ہے آگئے۔ حضور مدینہ پاک، مکہ پاک، مکہ پاک، مکہ پاک پتریر پہن دے گھر لیٹے ہوئے، ادھر تیاریاں ہو رہی ہیں، جنت سج گئی ہے، جہنم بند ہو گئی ہے، زمین سج گئی ہے، آسمان سج گئے۔ بڑا لمبا چوڑا فرض ہے لیکن وقت دے تقاضے میرے فہمی آج بڑی ڈھیر ساری گفتگو ہے، میں عرض کراں گا۔ اچھا اور بڑا میٹھا فرض ہے، بڑا پیارا فرض ہے، رب نو راضی کرنے والا فرض ہے، کملی والے دا فکر، مضمون معراج صلی اللہ علیہ وسلم۔ لیکن جبریل امین نو حکم ہویا بھی، جبریل امین نے عرض کیتی میں جانا کی میں فرمایا تینوں پتہ نہیں بھی ہوندی بارگاہ کی میں جانا جی میں تک غلام بڑھ کے جانا، فرمایا کہ تو جانا ہے آج یہ نہیں جانا، آج 40,000 فرشتے دا کافلہ نال لے دولہ معراج تے آمنا ہے، تینوں کی میں پوچھنا بھی کی میں جانا، دولے دا معراج ہے، 40,000 فرشتے دا کافلہ لے، رب فرشتیاں کو ریلیاں کڑھاندہ ہے، تے افی خاکی مخلوق ہو کے افی نہ کڑھئے، افی افضل مخلوق ہاں وہ ٹھیک ہے، تے افضل بنے ہیں کملی والے دا صدقہ، کملی والے دی نسبت نہ، وہ دے امت بنے دے ہوڑ دا، تے پھر افی جلوس کڑھن تو دریک کر سکتے، جی دریک کرے تے دو بڑی اور بندے انتی کائی، پھر شیطان دا پیرا ہوئے، پھر رحمان نال دا کوئی تعلق نہیں۔ رحمان تا اپنے محبوب دی اس خوشنودی تی شیان شان ٹھر گیا، لیکن شیطان جڑا پھر وچ مٹی پائی، تے آج بھی رحمان دے بندے ٹھر دے نے 27 رجب دی رات نو، تے 12 ربیع الاول دی رات، تے 12 ربیع الاول دا دن، بلکہ ہر ویلے شیطان نو تاپ چڑھ جاندہ ہے، تو دے پیروکارہ نو آج بھی تاپ چڑھ جاندہ ہے۔ انہا 12 ربیع الاول مفید دی اندر دیاں بتیاں بھی باندھ کیتی ہیں دیاں میں کدے نور آئے نہ ناراض جاوی آئی فرمت ایسی خدا دی لعنت پئی ہوئی۔ ہاں ہونا فل دے وچ وقت دی دامن بفتت گویش نہیں، میں اکثر اخدا ہونا کہ شیطان نو اگ لگ جاندی ہے، او دے چیلے چمچے فردے نے، شیطان نو اگ لگ جاندی ہے، او دے چیلے چمچے فردے نے، سرکار دے عاشق وج گج کے میلاد نبی دا کر دے نے، ہاں کر دے بھی نہیں، سن دے بھی سنو۔ اللہ نے فرمایا جبریل نے عرف کی تھی رب کریمہ ساری تیاری ہو گئی ہے، فرمایا کافرہ بھی ہو گیا، براق بھی ہو گیا ان طور پر۔ جدو پہنچے تے عرف کی تھی اللہ تو تے اندر فے میرا نبی آرام نہیں کردہ، ساری رات قیامت، ساری رات رکوع وچ، ساری رات سجدے وچ، تے آج تو ستے ہوئے۔ اللہ نے فرمایا جبریلہ تینوں سارا پتہ ہے وہ آرام نہیں کردہ، لیکن آج انہاں دے سمن وچ بھی راف ہے، رب کریمہ کی راف ہے، فرمایا کہ انہوں میری ضرورت ہوندی، آج میں انہوں آندھی ضرورت۔ ایک اللہ فقیرہ دفڑی ہوندی ہیں تو ملا بیچارے ہیں کی دفڑی، انہاں دا اپنے ٹکر فدہ ہو پہ بڑی گا، انہاں تو سمجھ نہیں لگتی کنہاں کہ خواب نعوف باللہ، کنہاں پتہ نہیں کی کچھ بک چھڑے آن۔ سنو اچھا جبریل آگئے، اس چیز تے بڑی بحث ہوئی ہے، بڑی لمبی چوڑی۔ ایک غلط بات ہے کہ جبریل نو کیا گیا نعوذ باللہ چھت چاک کر،
جبریل رب دے حکم نہ داخل ہوئے چھت دے فریے آئے لیکن رب دے حکم نہ آئے کلی درکھان نہیں بڑے آنا اوفو باللہ جے جبریل چھت پاڑ دے تے موڑ اسرائیل کی میں واڑا ہوں دے موڑ تکامی فوق ہے بھی جن دے مرن دا خطرہ ہوئے انہوں پیٹی ڈھو کیوں تو تالا چلا ہے برفی تنہ نا لیکن فرا چھوٹے اے بک بک کے جے اسرائیل چھت دے محتاج نہیں تنوریاں دا فردار محتاج ہے کدی بھی ایسا نہیں ہو سکتا چھت دے فرگی آئے جدو اندیر آئے نا تے اللہ دے حکم نہ آئے تیفا تھوڑا نہیں لیا نا اف ملا رب دے حکم نہ آئے اندر داخل ہوئے حضور دی زیارت کی تھی زیارت مفتفیف ہوئے درود و سلام پڑھیا عرف کی تھی رب کریمہ تیرا محبوب تلیٹے آئے ہون جگہنا کی میں تے اللہ نے فرمایا بھی تینوں میں کپور دی زبان دیتی سی آج وعدہ پورا ہو گیا اے زبان میرے نبی دیاں قدمہ پاکہ دیاں تائیاں تے پھر پاردہ جالوی نہ ماری مت فردی دی شدت بیدار کرے اے پیران دی تائیاں تے اپنی زبان پھر تے درود و سلام پڑھ پھر میرا نبی اٹھے گا جدو قدم چمے باہو لجپال نے فرمایا جے تو چاہمیں وحدت رب دی جے تو چاہمیں وحدت رب دی تو مال مرشدیاں تریاں ہوں وہ جبریل دی فنت جے اور تو ہتھو بندے پوچھ لئی دے نا جے تو چاہمیں وحدت رب دی مال مرشدیاں تریاں ہوں انہیں تریاں چوے کلالا دی فیت کھیڑوے پھر سب کلیاں ہوں جبریل نے قدم چمے اور اگر آجو گا فرا دل تے ہاتھ رکھ کے فڑو نبی کریم صلی اللہ علیہ وسلم بیدار ہوئے فرمایا جبریلہ کی بھی آئے تے میری امت نو دو فق دے کنارے تے چھوڑ کے میں نو خبر دے ورد نہیں آیا لیٹے آیا میں امت دا فکر او امت دا او نوجوانہ نو خیرت کرنی چاہی دیئے اور نوجوان اس چیز دا فکر کرن جڑے ہر روز اے نبی دی پیاری سنت نو گندی نالی یہ چروڑ دے اور شرم بھی کرن تے اور فکر بھی کرن اور سوچن کہ اسی منہ کیڑا بھی کھاوا گے اور جلے اگر تے مکروری فاری نکلوے فی گئی تیری جے اس نے نبی محمد کیا اے نہیں امت میری میرے پیارے نبی کریم علیہ السلام نے فرمایا جی دے چہرے تے ایک بھی میری سنت دا بھاو ہے نا جیڑا میرے ایف سنت دے اتے اس طرح چلاندہ ہے اور میرے دل تے اس طرح چلاندہ معاف اللہ نقل کفر دماشد کھنک مدینہ عوض باللہ کچھ سوچو کہ نبی پاک علیہ السلام دی کیڑی وڈی بھی ادبی ہے کوئی پار کے پیسے ہر روز انہوں گندی نالی چروڑ دے کچھ شرم کرو اچھا یہ جڑے چھوڑ چھار بیٹھے نے میں پھر جوان بیٹھے نے ینگے کوارے انہوں تو پتہ نہیں کو مفلا وفی بماما رشتہ نہیں دیندہ حالانکہ شریعت مجبوری نہیں مندی بالکل بھی نہیں مندی لیکن چلو انہوں تو فی بماما رشتہ نہیں دیندہ تو جڑے ہون بچیاں دے پیو بان گئے نے انہوں دوبارہ پردین ہے انہوں دے جوڑ بگے فیر ہو گئے نے تے داڑی تے اس طرح مار دے ڈوب نہیں مر دے بوڑا دے نہیں ہے فی تو نبی دیا شیک ہے فی تو سن نہیں ہے فی مسلمان ہے وہ ایک نہیں مسلمان بڑھیندہ ہونے اس ڈرامے گیری چو نکلنا پوڑے ہون فقیر دے بیڑے چاہو ہون عملی طور تے بندے بڑھو آج داڑیاں رکھڑیاں مقدرہ رکھڑ گے کمر نے داڑی رکھی فی پچھلے سالوں نے عید کیتا فی رجب دے وچ اور وہ کہلو کہ اللہ نے کیڑے کیڑے رنگ لائے نہیں اور لا رہے ہیں اور لائے گا
डिप्टी ने रखी सी DSP ने, वो DSP नहीं असी उन्होंने प्यार तो DSP कहते हैं। ओहो माशाल्लाह अच्छा आदमी है। उन्हें दाढ़ी रखी, उन्होंने अल्लाह ने शादी तो 16 साल बाद औलाद नरीना अता फरमाया। ये मेरे बाहू का पैव है, जेड़ा आज रखेगा, आज मौल नबी दे प्यार नूर दा वेड़ा सजिया है, जेड़ा आज रखेगा उन्होंने ओ रंग चढ़नगे कि सोच भी नहीं दुनिया आखिरत रंग चढ़नगे। वो दुनिया दी तो निभ गई है, आखिरत दा सोचो दुआ जहाना च रंग चढ़नगे। आज फिर ऐद करना है, आज आज तैयारी करो। मर्द दे चेहरे दी सजावट दाढ़ी है, धी बहन दे चेहरे दी सजावट बुरका है। हाँ मैं नहीं आता कि तुम मुठ तो वध आई छड़ दियो, नहीं ये करना ही नहीं, बिल्कुल भी नहीं करना। असा दाड़ियां रखनियां छड़नियां नहीं, असा रीश मुबारक रखनी है, नबी दी सुन्नत रखनी है, दाढ़ी रखनी है, दाढ़ी नहीं रखनी। तो दाढ़ी मुबारक के मुठ भर मुकम्मल उबल उच्छी उड़दी डांदी मुठ भर। इस तू जड़ी वध जाए उन्होंने बिशा कटाओ, मुठ भर। ये सुन्नत रसूल ये रखनी। और हुण ये ड्रामेगिरी चो निकलना पड़े। मैं कभी आख्या जेड़ा कीते तुहाडे नाल मैनू शरीनी दियो, मैनू चुपैरा दियो, वो तुहाडी मोहब्बत है, तुसीं आपे कर दियो, होर बात है, वो दीन दे काम ते लगदा है। मैनू अल्लाह ने ज़मीनां दित्तियां, माल डंगर सब, ये तुहाडा लंगर उस काम दे उत्ते खर्च होंदा है, माली बदनी जेड़ा दुनिया च भी तुहाडी वास्ते एक एक दाना जेड़ा है कामयाबी दा फरिया है, और आखिरत दे विच चमक के नूर बन के आएगा। काला काला रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सदक़ातु रद्दुल बला व तुफीदुल उमर। ये ओ है ते ये मैं जेड़ा कभी नहीं किया, लेकिन इस चीज का मैं तुहाडे नाल जेड़ा करांगा भी तुसीं दाढ़ी रखो। इस चीज का मैं तुहाडे नाल जेड़ा करांगा भी बाहू पीर दे वेले चाहो, नमाज पढ़ो, रिफा कलालू खाओ, बेड़ा बिरावां नूं बेड़ा बिरा समझो, नबी दे प्यार दा लिबादा अपने चेहरे ते ओढ़ो, नबी दा झंडा लेके हुण निकलना पैना, तैयारी करो, कफन पोश हो जाओ। सुनो मेरा तुहाडे कोल बार बार आना वो भी यही मकसद है, और तुहानू इत्थे बुलाने का भी यही मकसद है, क्योंकि कुरान मजीद का हुक्म है कि वो जमात कायम दायम रहेगी। वही अल्लाह वाले ने जेड़े नबी दी उम्मत नूं अपने कोल बुलांदे रहणगे, हक दी तरह बुलांदे रहणगे, नेकी दा हुक्म करदे रहणगे, बुराई तो मना करदे रहणगे। मेरा तुहाडे कोल उत्थे आने का भी यही मकसद होंदा है, ते इत्थे तुहानू बुलावण का भी इहो मकसद। हाँ जी अगली गेम तुहाडे कोर्ट च। मैनू मेरी उम्मत नूं दोज़ख दे किनारे ते छोड़ के मैनू खबर देवण तो नहीं आया। जिबरील ने अर्ज़ की कमली वाले मेरी की मिसाल है, मैं तो नौकर बन के आया। फरमाया किवें है, जने यार यार नूं सद्दा। मुख्तसर नबी करीम अलैहिस्सलाम वुफल फरमाया, वुफू फरमाया, खाने काबे दे तवाफ कीता, जनती बुराक ते बैठे 40,000 फरिश्ते दा काफला नाल, कंदीला उन्हां दे हत्थां च ने, अरबी च कंदीला ने, पंजाबी दे विच लाल टैना ने, ते उर्दू दे विच बत्तियां ने, हाँ ते इंग्लिश दे विच फर्च लाइटां ने, ते उर्दू दे विच टूप लाइटां ने। ये अज कोई नवीं टूप लाइटां नहीं, असीं लाइटां लैंदे 12 रबीउल अव्वल या मिराज दी रात। अल्लाह ने तो 40,000 फरिश्ते नूं फदाइयां ने। वो दलीलां याद रखियां करो, जलियो मुड़ पितरेर पुछ भी लेंदे ने। हाँ आए इन्हां मुकाया नूं जवाब दिते करो। सुनो सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम जनती बुराक ते बैठे, सफर शुरू रमा दवा मस्जिद अक्सा विच पहुंचे। अल्लाह फरमाया जिंदे इर्द गिर्द बड़ियां बरकतां ने,
میں آخیا یا اللہ کیوں برکتاں نے مفیتیں تو ساریاں نے، مسجد اقصی دی ایڈی پکی کیوں کرنا ہے؟ یہ کیوں نہیں فرمایا بھی اندے اتے تھلے برکتاں نے؟ فرمایا اتے تھلے برکتاں ہوندیاں تے اندی وجہ تو ہونیاں سن، اندے سجے کھبے بڑیاں برکتاں نے۔ میں آخیا یا اللہ کیوں برکتاں نے؟ فرمایا اتھے میرے نبیاں دے دربار دے۔ آج کنا لوگ کا دربار بالکل نہیں اچھے لگ دے، نعوذ باللہ۔ حالانکہ دربار دین دا حسن نے، دربار حسن دین نے، بڑھدے نے بڑے ہوئے نے بڑے رہن گے، بڑھدے جان گے، لیکن کچھ غلط کام ہو جاندے ہوندے نے جنہ دی وجہ تو نہ پکیفہ لوگ کا دی شیان شان تے حرف ہوندے، وہ غلط کام فیاب کر دیں، اور نہ سانو کوئی نہیں اکھے۔ شابت شاہ تے جانا حق کے، لیکن ڈول تے گڑولی دیاں بیڑا نچدیاں لے کے جانا انہاں دی شان دے خلاف نہایت بے ادبی ہے، گناہ ہے۔ جس بندے ساری زندگی اوفو تو بغیر اسمان والا نہیں ویکھیا، وہ آندہ بھی میرے کو ڈھول لیا کے آکے رچو، ان دی غیرت گوارہ کر دی ہے۔ اینہ کمہ دی وجہ تو ایک کم ہوندے نا۔ سلطان باہو پاک تے ایک رات گزارنی 70 شب قدرہ تو افضلے، لیکن اس فرمایا میرے در تے آکے قرآن پڑھو، نبی تے درود و سلام پڑھو، اس اے نہیں فرمایا کہ اٹھا نو گھنگرو پا کے آؤ تے آکے مطلب میرا نہ کپڑے بنو، یہ ان دی شیان شان نہیں ہے، حالانکہ حرام نہیں ہے، لیکن انہوں دی شان دے خلاف ہے۔ اس وقت عثمان بن مروندی المعروف فقی شباب قلندر رحمت اللہ علیہ 63 سال سوائے عبادت دے کچھ بھی نہیں کیتا، تو انہوں دی غیرت گوارہ کر دی ہے بھی میرے دربار تے آکے کنجریاں چرف پی کے رقص کریں، ڈوب مرو ایک کام کرنے والے او ندیاں قبر شریف پہ چوندے ہی کوئی نہیں، آئی سمجھ؟ اوڑی اگلا میرا یہ موضوع نہیں، میں مڑ کدی تشریح کرے فائف کی ہوتی، او ندیاں قبر چوندے ہی کوئی نہیں، وہاں دے لکھا وقف مادہ پھر جو لگے پھرو۔ اس وقت میں اکثر لوگ کنوانا ہونا بھی فیمن شریف میرے دے دوران نہیں جانا چاہیے، کیونکہ ذمہ داری اینو روکنا یا افتقابو پہنا ذمہ داری عادلیہ دیا یا مراد شاہ دیا دعا گھر ہی کوئی نہیں پایا، حالانکہ وہ تفارے عادلیہ دے اختیار مراد شاہ نو، لیکن انہوں نے اللہ ہدایت دے ویت تانگ آلے کفی کچھ نہیں کہہ سکتے۔ میرا یہ موضوع نہیں، بات لمبی ہو گئی۔ عرض کر رہے ایسا حضور مسجد اقصی وچ پہنچے، 1,24,000 کم و بیش نبی اکٹھے نے، تے سارے کسے نہ کسے خوبی تے مان کر دے نے، تے جدو کملی والے نو ویکھیا تے سونے دے مان ٹوٹ گئے، مڑ سارے ہی آکھیا کہ سانو اپنے غلامہ وچ رکھ سونیا، ہو جاواں ککھ تمہیں لکھ سونیا، کار کرم دی نگاہ سانو سارے انو اپنا بنا، ونجا شہر مدینے وات سونے، اور سارے آکھیا جی امامت تو نہیں کرنی ہے، فیرہ تو اڈے فیرہ، پنجابی ہے نا، پنجابی کو گفتگو کر رہے ہیں۔ نبی کریم علیہ السلام نے فبدی امامت کرائی، نماز پڑھائی، مڑ سارے نے مبارکہ دیتیاں نارے اپنے عرفوں پیش کیتیاں، اپنے گناہ دے اعتراف کیتے، حالانکہ نبی گناہ تو مفوف نہیں، اے پاک پروردگار دا فضل ہے وہ اور بات ہے، پھر بھی ہوندی بارگاہ چونا اپنے اپنو اپنے گناہ دے اعتراف کیتے، کمری والے دا وسیلہ پیش کیتا، حضور دا سفر اگے شروع ہو گیا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے راج کی رنگ وکھے،
بڑے بڑے معاملات ویکھے. یہ مراج دیا محفل کراؤ نا گھر گھر اپنی ویڑے چپی مسئلے میں سنا سا فی سبیل اللہ سنا سا تسی کس پاسے لگو تو صحیح. حضور نے بڑے بڑے رنگ ویکھے. فکانا کعبہ قوسین وادنا حتیٰ کہ اللہ نے سارے حجاب دے پردے چکے اپنے محبوب نو مراج کرایا. یہ مراج پاک دا فلسفہ بڑا لمبا چوڑا وسیع ہے, بڑا میٹھا موضوع ہے. میں پہلے عرض کر چکا کہ حالات معاملات نبی پاک دا صدقہ اللہ آسانیاں فرمائے میرے فلمیں اور بھی معاملات رہے آج. یہ ساری ہی شان رسول ہے. میں شروع تو مختلف آیات پڑھنے میں دیونا بڑے تھوڑا تھوڑا یہ ضروری ہے. دعا کرو کہ اس مراج پاک دا صدقہ اللہ پاکستان تے طرف فرمائے. اور یہ بھی یاد رکھو 27 شبان المعظم 27 دی رات نو محفل شبینہ ہوئی, شبینہ قرآن ہوئی. 27 شبان المعظم توانو میری والدہ صاحبہ دا عرف مبارک ہے. میں او دے اتے کیونکہ میری والدہ کملی والے دا فکر پسند اتنی کملی والے دے فکر نو دی پابند سی اور دل تے شوق رکھ دی. اے حاجی صاحب نے ایک دن فاؤنڈ لگوائے 11ویں شریف تے انہوں یاد ہو سی تے انہاں نا بارش ہوندی پئی آئی تو اتے ڈبے نہ لگوائے. یاد ہے اتے ڈبے نے نہیں پھڑ لائے, میں نو یاد ہے انہاں اتے ڈبے نہ لائے پریکٹرہ نے. تے میری والدہ صاحبہ نے انہوں کیا بھی جے اتے نہیں چلانے تے بڑا سا چلانے ہی کوئی نہیں. اتنا نبی پاک علیہ السلام دے فکر دے عقیدت وند اور سرکار دی محفل دا فوق جنہ لوگا انہاں دے ہاتھ دا پکا یا لنگر کھاتا ہے نا یا انہاں نو جڑیاں بیٹیاں نے ویکھے ہے آج بھی انہاں دیا ڈیکرہ نکل دیا. جنہ لوگا انہاں دے ہاتھ دا لنگر کھاتا ہے وہ بھول نہیں سکتے. او خدا دے فصل تے اپنے کردار کریکٹر تے ولیہ کاملہ فن انہوں نے اپنی ولایت دا پتہ ہوئے معلومات ہوئے یا نہ ہوئے اولے دا بات. اور اولاد واسطے تھے ہر ماں ولیہ کاملہ ہے, ہر باپ ولیہ کاملہ ہے. اگر بیٹا اولاد سمجھے تھے وہ تے مکمل ولیہ کاملہ فن. خیر انہوں دا عرف مبارک کو ہوئے گا تو پھر کملی والے دا ہی فکر ہوئے گا. میں بڑی تفصیل نہ مراج فرماؤں گا. اور دوسری بات میں 2 شادیاں دا انتظام یتیم بچیاں دا کر رہے ہیں اپنی والدہ دے عرف تے. میں ربیع الاول دے دفعہ سی وڈی 11ویں تے دفعہ سی ایک بیٹی دی شادی کر دیتی ہے. انہوں مکمل پیر باہو دے لنگر دے وچوں جہیز ملے ہے. لیکن ایک بات ہے یہ بھی فہرچ رکھو, اے او نیکی جڑی فپکر دے وچ زہر نہیں کیتی جانتی کہ پھلا بچی نو سجہیز دیتا ہے. کیونکہ یہ دے بارے چکم ہے کہ سجے ہاتھ نہ دے ہوتے کھمبے نو پتہ بھی نہ چلے. میں پھر کراؤ قربانی دی او صدقہ او زہر ہے او ہو رہے یہ ہو رہے. اگر تواڈے وچوں کسے پچھڑا ہوئے تو میں باپردہ طریقے نال انہاں نو ملا بھی دیاں دا تواڈی گل بھی کرا دیاں. یہ ہر بندے پتہ ہونا چاہیے. چندہ نہیں منگنا لیکن سلطان صاحب دے لنگر دے وچ کوئی کمی نہیں. لیکن اللہ تعالیٰ دا یہ اتنی قیمتی یہ عمل ہے کہ زکات دا مہینہ ہے. دعوت توانو ضرور دیاں دا کہ اگر کوئی بادشاہ سرکار دا غلام اس عمل شریک ہونا چاہے تو اس نو اجازت عام ہے. ورنہ فی جو ہی نہیں پھیران لگے میں فکر توجہ نال سنو. نبی دے پیار دی دعوت توانو ضرور دیاں دے. اور اے آج اپیل کراں گا, اے ڈنڈے نال بھی میں اپیل کراں گا کہ داڑھی رکھنی پائے گی. لیکن ڈنڈا بھی پیار والا, غصے نال نہیں. ہاں ڈنڈا بھی پیار والا. تو یہ فبل دے وچ اگر کوئی شریک ہونا چاہے تو اس کو اجازت ہے. میں یتیم بچی
بالکل افتی جی حفظ ایک بہترین انتظام کرانگا اور والدہ صاحبہ دے ورستے ہر بندے نو پرزور شرکت دی اپیل ہے کیا اتھے آؤ رج کے کھاؤ رج کے پیو رج کے نبی پاک دا فکر سنو اور پیر باہو دا پھیف لبو اگر کوئی شبینے والی رات آنا چاہے تو اس کو اجازت ہے لیکن ساڑی پابندی نہیں شبینے والی رات نو کوئی آ سکتے تھے ہمیں وردہ نہ ہوئے کوئی مسئلہ نہیں دعا ہو گئی لیکن دن نو آنا پر زور شرکت دی اپیل ہے یہ برطوڑیاں میں فرو پیتا بھی ہوں دیوں جانا خیر رات نو عبادت شبینہ قرآن ہوئے گا دین فکر مصطفیٰ ہوئے گا سنو ہون دوسری ایتر میں آن لگا فرمایا تبارک اللہ فی بیدہ الملک وہو علی کل شین قدیر اللہ فی خلق الموت والحیات بابرکت ذات پاکی اللہ پاک دی جس نے موت نو میں تخلیق کیتا حیاتی نو میں تخلیق کیتا سارے بادشاہ دا بادشاہ ہر چیز دے اتے قادر و مطلق کی ہر چیز دے حکم دے تابع ہے علا کل شین قدیر ہے وَتُعِفُ مَن تَشَاءُ وَتُفِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرِ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اس آیت دا جنہا ٹوٹل مفہوم ہے وہ اے وے کہ اللہ ہی ملکہ دا مالک ہے اور جنہوں چاہے عفت دے وے جنہوں چاہے فلیل کرے لیکن فلیل بندے اپنے کمت ہوندے رب نو بندہ بڑا پیارا ہے رب بندے فلیل نہیں کردا یہ وہ دی شاہ نشان ہی نہیں بندے اپنے کرتو تا تو فلیل ہوندے خیر رب تا بڑیاں مصیبتہ گلتیاں تو درگزر کردا ہے انہیں فرمایا مصیبتہ جڑیاں تو اتھے ہوندیاں تو اڑے کماں دے سبب ہوندیاں جڑے فائدے پہنچ دے میرے فصل نال پہنچ دے میں تو اڑیاں ڈھیر ساریاں گلتیاں تو درگزر کردا وا یا فوان کثیر ڈھیر ساریاں گلتیاں میں جادیاں کردا تو اڑیاں خیر جینو اللہ عزت دے وے پوری دنیا جن انسان جادو اٹونے ایرے گیرے یہ سارے راکے بھی انہوں نیوا کرنا چاہتے کوئی مائی دا لال نہیں کر سکتا بولو سبحان اللہ اس چیز تے پکا ایمان رکھو کہ جڑا نبی دا غلام بن جائے جنہوں اللہ عزت دے وے جن دے رتبے او بلند کرے جنہوں شانہ دے وے انہوں کوئی مائی دا لال مغلوب کر سکتا نہیں تو جنہوں او پھٹکار دے وے او دیا لچھنا دی وجہ تو جنہوں او ذلیل کرے او دیا کرتوتاں دی وجہ تو او اگر توبہ نہ کرے تے انہوں کوئی عزت دے سکدا نہیں جنہوں اللہ حق تے قائم کرے انہوں کوئی گمراہ کر سکدا نہیں جنہوں رب گمراہ کرے جنہوں پھٹکار پہ جائے اس نو کوئی ہدایت دے سکدا نہیں اس تے پکا ایمان رکھو اے ادو تو کہانی چلیے موڑ اللہ نے کملی والے نو حکم کیتا کہ مکہ چھوڑ دے یا اللہ میں نو مکہ بڑا پیارا ہے فرمایا جتے اسی تینو غلے لگیا فانو مدینہ بڑا پیارا ہے موڑ او ٹائم آیا کہ مکہ مدینہ دو جہانہ دی شہنشاہیت مالک بڑے تے مکہ دی اندر جدو داخل ہوئے مولا علی نو کندے تے بٹھائے تے بہت توڑ دینے پہ تے توحید دے جھنڈے انج کنڈے پروردگار دی جلال رحمت موجے چاہی تے فرمایا قل جال حق و فحق الباطل ان الباطل کان فہوکا فرمایا آج حق آگیا جے
تے باطل مٹ گیا جے ان الباطل کان فہوکا بے شک باطل مٹنے والی چیز جے جھوٹ دا پیر کوئی نہیں جے جھوٹ دور جے اسی طرح یہ ملک پاکستان یہ ریاست مدینہ ہے یہ دیئے قربانیاں قید اعظم تو علامہ اقبال تو نہیں شروع ہوئیاں انہاں دیئے قربانیاں بے مثال نے انہاں دیئے قربانیاں پہ شروع ہوئیاں نادر شاہ جیڑا انہاں دا انگریفہ کیتا ہے جیڑا انہاں دیئے نوہ دیئے نال کیتا گیا وہ تو میں بیان نہیں کر سکتا نہ میں اس موضوع چھیڑنا چاہنا اس پاکستان دے جدو جہد دے وچ اور قربانیاں ہوئیں نے کہ گندگی آئیے ٹوکریاں پھرتے چبا کے نبی دے غلام گندگی آئیے ٹوکریاں پھرتے اٹھا کے کائیں پاڑیاں بل سکیل دیتے گئے آج جڑے لوگ 14 اگست نو سکوٹر بجے دن نا پکیاں تے ریفہ دے دینے میں آکھیا یہ نوافتے وہ کدی تصویرہ چھپا کے لا دے انہا روڑ تے بھئی وہ انہا کی ہوئے اس ملک دکھاتے انہا کتنی محنت کی تھی فی تو شاید انہوں حیاء آ جائے کہ 14 اگست دا مقصد ہے نہیں خیر اس ملک واسطے اللہ دے بندے کائیں پانیاں ہی دھکیل دیتے گئے پھر انہاں دی خوراک اروڑیاں دا گوبر بڑھایا گیا پھر انہاں دی انوہ دیا نل جڑا ہوئے وہ میں چھیڑنے وہ گل کرنا دی نہیں کئی گوبر کھاڑ دی وجہ تو پھاکے کٹ کے دنیا تو چلے گئے کہ یہ نو تکتا دار دی فوری تے لٹکایا گیا انہاں دا ہور انگریف نہ کوئی معاملہ نہیں سی ایک کوئی مطالبہ سی کہ ریاست مدینہ پکیفہ ہونی چاہیے ایک کوئی مطالبہ سی کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک قربانیاں چل دیا پھر قبولیت دا وقت آ گیا پھر علامہ اقبال اور قید اعظم محمد علی جناح اور انہاں دے ہمراہ ساتھی اللہ نے انہاں نو عزت بخشی اور ادھو بھی گنتی ہی کوئی نہیں کہ کتنے میرے نبی پاک دیا غلامہ دیا جانا قربان ہوئی کتنے لوگ شہید ہوئے اس ملک دا قدر انہیں کلو پچھو تے آج جنہاں نو مفدور مطالبہ کرے بھی میری تنخواہ پوری دیو تے انہوں لویا دی فیکٹری پگھال چھڑڑ بھی یہ نے اپنی تنخواہ منگی کیوں انہاں لوگاں نو پاکستان دے قدر دا کی پتہ توجہ آوے رہے ہون سنو نا ہون سنو جیڑے درود و سلام پڑھنے والے لوگاں تے درود و سلام پڑھنے والی پاک دیاں پیڑا اپنے بچیاں نو گود وچ بٹھا کے درود و سلام پڑھ رہی نے اپنے رہنما دے ڈیرے تے درود پڑھنے والی بیٹیاں نو مفہوم بچیاں نو گولیاں چلائیاں گئیاں تیر اور قدری دے ویڑے کیوں نہیں چلائیاں گئیاں ویڈیو گواہ کوئی تو انہوں لوگ کرو کوئی نہیں پتا انہوں دا کفور کیا اور عورت نچ دیا پنجان او مدینے والے تے درود و سلام پڑھ رہے تو
انہوں نے گوئیاں چلائیاں گئیاں بھی یہ درود پڑھ کیوں رہے ہیں نیک جگہ تے آئے کیوں نے نیکی دے کام افتے آئے کیوں نے کوئی ہکا دکا واقعہ تو نہیں نا میں اگر تشریح شروع کر دے وہاں تو تو بڑا لمبا چوڑا فرض ہے 9 صفحے بڑھ دے نہیں خیر پھر بھی شاید گفتگو نہ کلیئر ہو اللہ ایک دفعہ کپڑے لکھے بندے بیٹھے ہو نفرے کے گھر اللہ نہ کرے اللہ کدی بھی نہ کرے اللہ کدی بھی نہ کرے میں ایک مثال دے لگا تو انہوں سمجھائیں وفتے نفرے کے گھر کوئی اللہ گلہ ہوئے تی اللہ یار دے پتر کالمو اکھر بھی فانو پتا کوئی نہ اللہ گلہ بھی فیر ہو جاوے مطلب ہے اللہ گلہ ہوئے تی اللہ یار دے پتر اکھر بھی فانو پتا کوئی نہ ایک بندے اللہ کام ہونا کو فرق ہے تی جو توڑے گھر ہوئے تی اکھر میں کوئی نہ پتا تھی کوئی انسان اللہ کام ہونا دلال جو ہندی پئی ہے تی جی اکھر میں کوئی نہ پتا تھی بندے اللہ کام ہونا ماڈل ٹاؤن دے وچ نبی پاک دے درود و سلام پڑھنے والے بیڑے دے وچ گوئیاں پئیاں چل دی ماڈل ٹاؤن شباب شریف بیٹھے رو کہ مینوں پتہ کوئی نہیں گلے تو آئے کہ تینوں پتہ کوئی نہ حد ہو گئی اللہ پناہ چرک یہ لوگ ملک دے خیر کھانے یہ ملک دا خون چوفن والے لوگ اور پیتا نے دو میں گھر چور نے دعا گرام پیتا ہے پی رہے نے ہون ایک بندہ جو موٹر سائیکل تے سوار ہے میں تو انہوں یہ بڑی اہم گل تو انہوں دفعہ چلا معاملہ تے جو انہوں دفعہ بھی جاوے بھی نار دی پول ٹوٹی ہوئی ہے اگلی تے لاگ تو آکھے نہیں میں اتھے ہی فٹ رہے تو ان دی خیر بچ دی ہے اور تو یہ ملک دے رہن والے سارا کچھ اپنی آنکھی نہ دیکھ رہے نے ہر پنڈ ہر دیہاتی ہر شہری میڈیا نے ہر چیز ننگی کر چھڑی ہے کوئی بندہ بھی بے خبر نہیں تو جی اس دے باوجود بھی یہ 8 فروری نو زرداری یا عمران خان زرداری یا نواز شریف دے حق وچ ووٹ ڈالن تے پھر بدیا کم ہونا ہے بولو ووٹ کال نو موٹر باری فکی موٹر نہیں چل دی بتی بند بتی تو صاحب بند کرائی ایک کال نو بدیا کم ہونا ملک دی خیر کھائی سوچو اپنی بھی سوچو خدا دا خوف کرو اے لوگ انڈیا دے بشندے تے دین دے چور ملک دے دشمن شہریاں دے بھی دشمن دیہاتیاں دے بھی دشمن ہر بندے دے دشمن دلیل نہ ثابت کرا دھیان دیو دھیان شاہ دلیل نہ ثابت کرا کشمیر دی جنگ لگی نو کتنا عرصہ ہو گیا پڑھے لکھے لوگ کل پتہ ہو فکر بندہ دفو دیر سارا عرصہ ہو گیا جی 74 سال اس سمجھ لو جدوں تو ملک آزاد ہویا ہے وہ دو یہ رو ہے ہاں جی 74 سال کر لو تو جدو بدر آئی لگی آئی ایک دین دے وچ سارا پتہ ہو گیا ایک دین پتہ ہو گیا تو بندے کتنے آئے 313 دلیل نہ گل کرا میں کچھل نہیں اچھالنا کفے تھے میں قرآن و حدیث دلے دلیل نہ گفتگو کر دیں نہ میں کچھل اچھال دا دیا لیکن انہوں میں اپنا حق منگنا ہی منگنا ہے اچھا جگہ بدر ہے 313 بندے نے 313 چومی 3 کوئی نہیں اگے گئے ہور بجے پیچھے کتنے گئے 13 کٹ چلو پھر 300 بندے تے کمزور ماڑے ماڑے ہتھیار نے تے روفہ پھرافے روفے دار نے اوہ آج کلک پڑھ دیئے تو روفہ نہیں رکھدا تے انہیں تو اتھے بھی نہیں چھڑیا کفے نو ادھا چھوارا لبے آتے کفے نو کوئی کفے نو ادھی کھجور لبی تے کفے نو کوئی نہ
کسی نو پانی لبیا تو کسی نو کوئی نہ. حتیٰ کہ ابو جہل بے غیرت نے کیا اوے تسی ایف محمد دی پیروی کر دیو جدو بھوک آ جاوے نوف بھی لائے اندر روجے بھرم نے ایڈی گھٹ گیا گفتگو. حضرت عمر نے فرمایا ہوئے اپنی زبان بند کر آج تینو سارا نہیں تارا ہو جائے گا. بوڑا ابو جہل نو اللہ کریم نے 2 بچیاں تو ہلاک کروایا. ہاں جی 2 چھوٹیاں بچیاں تو. اچھا او جہاد ہوئی تے ایک دیئے دے وچ کم ہو گیا. اللہ فائن فرما دے نفع فرشتے دیئے فوجاں اتاریاں تے اگر سمجھو تو مدد تو میری اپنی ہے نا. میری مدد کا پھر میری مدد ہے. میں فوجاں اتاریاں کم ہو گیا تے اللہ دے تاج بھی ہوئی وعدے نے. ان دا وعدہ ہے کہ انکا لا تخلف المیعاد دی شان ہے کہ میں اپنے وعدے دے خلاف کبھی بھی نہیں کرتا. تے آج کی 74 سال ہو گئے یہ کیوں نہیں یاد مکہ کہ آج رب فوجا نہیں بھائی دا جو دی مدد بند ہو گئی ہے نعوذ باللہ. ان دی مدد آج بھی شامل آل ہے فاڑے کرتوت نہیں فردے. اے لوگ فرجنہ کشمیر فتح ہویا یا کارگل سے قبضہ ہو گیا کشمیر دینا انہاں دی مجبوری بڑھ گئی اور نک نک آ گئے. انہاں اپنی آرمی بھی شہید کرائی اور دتایا واپس کر چھڑیا. اے مودی دا یار بنے ہیں. اے مودی دا یار بنے ہیں تے اللہ قرآن پاک کے پہ فرمائدہ ہے اوہ کافر نو دوست نہ بڑھاؤ. جے کافر نو دوست بڑھاؤ گے تو دنیا آخرت گھاٹا کھاؤ گے. تے آج افائی چیف جج مسلط ہوئے پہ تو بڑھ چاند چڑھ دے وے دے رہے ہو پہ. افسوس ہے لیکن ایک بات یاد رکھو میں بے جا خدا دے بندے جی آگئے تے اپنی گفتگو بند کر بے جا کے یا گھر ٹور جائیے بے جا. میں ایک قوم نو اپیل کرا گا. اللہ تعالیٰ نے فرمایا کافر نو اپنا دوست نہ بڑھاؤ. تو یہ ہون بڑھ گیا انڈیا دے جھاڑو پوچھے آدھے تے امریکہ دے جھاڑو پوچھے آدھے تو یہ نبی دی امت دا احساس کر سکتے. انہاں دے اتے توقع کرنا کیڑا بے وقوف ہے. میں وافیہ کرا گا سنو کہ کافر نو دوست بڑھاؤ گے تو دنیا تے آخرت دے وہی تباہ ہو گے. یہ دو میں گھر ہے مطلب امریکہ دے جھاڑو پوچھے آلے تو انڈیا دے بھی جھاڑو پوچھے آلے. انہاں ملک دا خون پیتا ہے. میرے تو سوال کیتا گیا راج کے میرے تو سوال کیتا گیا کہ ملک دا دنیا دا سب تو امیر ملک کیڑا ہے. میں کہا پاکستان. ہاں میں ہون بھی آندہ پیا جی ہر لحاظ نہ امیر ہے. وہ اس پہ جڑے وہ کیویں جی میں کہنو کھانا دے کئی درندے آئے نے وہ آج تک نہیں مکہ جی اجر بھی قیم ہے قیم دائم رہے گا. وہ دی وجہ کی ہے اے نبی دے پیار دا کھتا ہے. ان دے وچ غریب غلامان مفتفار آن دے
اور اے دربار نے اے اسلام دا قلعہ ہے، اے ولیاں دا ویڑا ہے۔ اس وقت قائم دے میں انہاں دے دل وچ محمد عربی دا پیار ہے، اے سدا قائم دے میں رہے گا۔ وہ من گئے انہاں کہ ٹھیک ہے، سمجھ چاہ گئی یہ گل۔ میں کیا سنو، مکھروف دا بادشاہ آیا، انہیں روس نو بڑھایا ہے، پامیں کا پھیرے۔ لندن آیا، انہیں لندن نو بڑھایا۔ امریکہ آیا، انہیں امریکہ نو بڑھایا۔ چائنا آیا، انہیں چین نو بڑھایا۔ ایران آیا، اپنے ملک اپنے مسلمان دی گل کر دیں، انہیں بھی ایران نو بڑھایا۔ بھوکا پیاسا رہ کے کسی اگے نہیں جھکیا، حق پرست رہے، ایٹمی توانائی بھی بڑھائی، ایٹمی قوت بھی بڑھائی، ہر لحاظ میں جتنا کر سکتا انہیں ایران نو بڑھایا۔ تے اے او ملک ایک دو بندیاں تو علاوہ جیڑا بھی آیا ہے اس نے کھایا ہے۔ ایک دو بندیاں نو چھوڑ دیو، دیانتدار حکمران آئے نے، انہیں تو علاوہ ہاں فدر آئے نے، جیڑا بھی آیا اس نے کھایا۔ لیکن یہ باہو پیر تے کملی والے دا صدقہ قائم دائم۔ سنو ہون 8 فروری تقدیر بدلن دا دن۔ میں نو ایک بندہ میرے تے سوال آیا فیصل آباد جی ٹی ایف آئی مسجد دے وچ، ویڈیو بڑھ دی پئی سارے ویکھن گے، 11 بائی آئی دفتر دے نال مسجد اوتھے۔ انہیں آکھیا جی تسی عمران خان دے گون کیوں گاندے؟ میں کیا گل سنو، خدا دی تعریف کرن والا مخلوق دی تعریف نہیں کر سکتا۔ ایک جڑا مخلوق دی تعریف کرے انہوں خدا دی تعریف نصیب ہی نہیں ہوتی۔ میں کیا دوسری بات، کملی والے نے فرمایا جیڑا کشامد کرے او دے منہ وچ مٹی پاؤ۔ میں کیا فقیر کشامد کاری نہیں سکتا۔ دو تیسری بات، فقیر کسے دنیا دار نو پروٹوکول نہیں دے سکتا۔ فقیر دی بارگاہ ہوئے میرے مرشد کریم، میرے مرشد کریم دے والد محترم او شخصیت جدو مدینہ منورہ جاندے روزہ رسول دے سامنے کھڑے ہوندے تے مدینے دے علماء دے دفعہ فیفہ نو ایج محفوظ ہوندے جی میں کملی والے اپنے غلام نو بار تشریف لیا کہ سینے نہ لا رہے۔ سبحان اللہ۔ صاحبزادہ سلطان امیر افضل مشہور چند سلطان رحمت اللہ علیہ دامت برکاتم العالیہ سمن آباد 11ویں شریف دی محفل لگی ہوئی لاہور، اور اللہ پاک نے قسم بیٹا جنہ آج بھی چند سلطان دا درشن کیتا ہے انہوں نے آج بھی ڈکرہ نکل دیا۔ عاشق رسول اور عاشق قرآن سا، انہوں نے اتے روحانیت بھی عاشق سی تو دنیاوی دولت بھی عاشق سی، اور انہوں نے سخاوت مشہور۔ خیر کیوں جی ہے گا نہیں جی؟ پھر میں پھر لگی ہوئی تو اے نواب شریف آ گیا، حضور میرے مرشد کریم صاحبزادہ قمر سلطان، کیونکہ وہ ایک میرے فقر ہے اور بڑے لجپال نے تو ڈھیری لجپال۔ گھر مہمان آیا، مہمان دے ناتے وہ اٹھ کے ملے، جدو ملے نا تو حضور چند سلطان نے فرمایا کہ بیٹا ایک ہی کیتے ہی حضور مہمان ہے، انہیں فرمایا وہ ٹھیک ہے لیکن تیری فدا دی بات چاہیے، تیری دعا جہانت بات چاہیے، تی آج بادشاہ ہے کل دھکے کھائے گا، اندھے کرتوتی اندھے نہیں، آج بادشاہ ہے کل نو کوئی نہ انہوں اٹھ کے ملن دی لوڑ کائی نہیں۔ خیر
یہ چیزاں نے کہ جدوں بھی کافر دی پیروی کافر نو دوست بڑھاواں گے ادو دھکے کھاواں گے. اور ملک دے وچ عرش ہے کوئی ایسا روا نہیں. ہن انہاں دو گھراں دا پک ہو گیا ہے پک ہو گیا ہے پک ٹھک ہو گیا ہے کہ دوویں گھر دشمن اسلام نے. یہ میرا فتویٰ ہے. دوویں گھر ایس پکیفہ دھرتی دے دشمن نے. ہر بچے بچے دے دشمن نے ہر وڈے دے دشمن نے ہر دھی بہن دے دشمن. جے دشمن نہ ہوندے تے گورنمنٹ اسلامی تمام مکاتب میں پھکا دی دا احترام کر دیئے. کیوں آکھیا گیا کہ پورے ملک دے وچ میں نہ کلو ایک آزان دیواں گا. تے دی وینی میں یوں ہے جڑی غلط تکی دیتے ہوں دیئے 12:30 بجے میں فارغ کو نوف بلا آزان دیواں گا. اس دور دے وچ پتہ نہیں نبی دے کتنے غلام شہید ہوئے. نبی دیا غلامانو بفرق علماءانو مشیخ عوام نو ہاتھ کڑی گلا کہ جیلیں سٹیا گیا. کیوں؟ جڑے درود و سلام سپیکر کھول کے کیوں پڑھ دے؟ ایک کسے نو بول لے اور مفیدہ چفان کوئی نہیں فیوں تو سا کوئی نہیں بیکھے. پھر اے لوگ ملک دے خیر کھانے ٹریکٹر تے انڈیا دا گانا لگا ہے بھی حیا او دے اتے چتاری نہیں. بس دے وچ مرد بھی بیٹھے بچیاں بھی بیٹھیں. گندی ویڈیو ہر فیٹ دے اتے علاوہ چل رہی ہے. ان دے اتے دفعہ چتاری نہیں. مسجد دے وچ قرآن پڑھیا جائے اور نبی تے درود و سلام پڑھیا جائے اچھی آواز نال اذان پڑھی جائے تے اس دے اتے دفعہ چتاری. حالانکہ یہ تو وہ حکم ہے تو اڈا اسلام کی آندہ ہے. جدو کملی والے نے اعلانی دعویٰ کیتا نا کہ میں اللہ دا رسول آتے اللہ ایک کے اعلان فرمایا تے حضرت عمر کر دیا اسلام قبول. تو انہوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈا اللہ سچا ہے؟ آپ فرمایا بے شک میرا اللہ سچا ہے. انہوں نے کیا ساڈا دین سچا ہے؟ آپ فرمایا بے شک ساڈا دین سچا ہے. او دا نام اسلام ہے او دے وچ کم بھی سلامتی آئے ہیں. آپ نے عرض کی تھی جی تسی سچے ہو؟ آپ فرمایا بے شک میں اللہ دا آخری نبی سچا سچا با میری سچائی نال قرآن بھریا پہ. تو حضرت عمر نے عرض کی تھی این ہاتھ جوڑ دیتے تے عرض کی تھی کملی والیا پلے سچ کوٹھے تے نچ. پھر ساتھوڑ گھڑے ایک منہ پا کے بانگا کوئی نہیں دپ دیا. ساتھوڑ لوگ چھپ کے نمازہ کوئی نہیں پڑھی دیا. تلوار پکڑ لئی اور رکھے محبوبہ اسی تسی اگے لگو سارے تواڈے قریب غلام تواڈے پچھے لگن. عمر محافظ ہوئے گا اللہ ہی محافظ ہے. آج جا کے کھانے کعبے پڑھنی ہے جتھے وہ وڑڑ نہیں پڑھ دیں دے جتھے انہوں نے پاکی بہت کھانا بڑا چھڑے. اگے اگے عمر مڑ کوئی دلال سمائی دلال سامنے نہیں آندہ. تو جدو بیت اللہ شریف پھچ گئے عمر نے اعلان کہا اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہدو ان محمدن. ایف چیز دی تو انہوں نے تکلیف ہوندی محمدن انہوں نے قبول کرنا بڑا اوکھا سے اور اس دی انہوں نے دی ہے انہیں کیا محمد عبدہ و رسول اے گل کر کے تلنکاریا فرمایا آج جیڑی بیوی کھامن تو محروم ہونا چاہتی ہے جیڑی ماں
بیٹی تو محروم ہونا چاہتی ہے، جیڑی بہن بھائی تو محروم ہونا چاہتی ہے، جیڑی بیٹی باپ تو محروم ہونا چاہتی ہے، وہ آج عمر دے مقابلے چکڑے آج آفان اعلانیہ ہوئے گی۔ سبحان اللہ۔ انہاں حکم دیتا ہے بھی تُفی اعلانیہ پڑھو تے اے ملک مسلمان ملک دے محافظ ہو کے آندے نے کہ تُفی او دا نادا لو نہیں جی فکرت پابندی فرقہ وریت رفتے لائی گئی ہے معاذ اللہ نعوذ باللہ اور فرقہ وریت نہیں فکرت پابندی لا کے دین دے جھنڈے نو نیویاں کرن دی سازش کیتی ہے کافر نو خوش کیتا ہے امریکہ کو مالو کھاتا ہے آئی سمجھ میں یہ تھے ہوں کوئی ایسا لفظ پھٹ نہیں کر سکتا کیونکہ میں روزے دارا میری مجبوری ہے امریکہ کو مالو کھاتا ہے تے کافر نو خوش کیتا ہے وہ فا نہیں ٹھپ چڑیاں نو آپ چپ کر جان گے اور نبی دے غلام نہیں چپ کر دے انہاں دیا قبرہ بھی درود و سلام پڑھ دیا رہن گے تے اسی مردے یا زندہ نبی دے کوئی مار بھی دے وے تے مردے نہیں انشاءاللہ نہ بھاگنے لگی ہے نہ بھاگنے والے اور یہ دو میں گھر اتنے قابل تے پکیفہ انسان انہاں دا تفبان تے نہ لے انہاں بھی نڑین میں دا کٹا ہے اور ہن کی یہ ہن کفن پوش ہو جاؤ الیکشن ہو رہے ہیں این کوئی نہیں انہیں سوال وہ گل لمبی ہوگی میں آگے نکل گیا انہیں کیا جی تسی عمران خان دی تعریف کیوں کر دے میں کس قیمت بھی نہیں بالکل بھی نہیں عمران خان نہ ساڈا فالا تو نہ ساڈا بڑویا کوئی ایسا رشتہ نہیں لیکن ایک بات ہے کہ عمران خان مرد مجاہد اور عاشق رسول ہے جیل رہ کے بھی میرے نبی تے درود و سلام پڑھتا ہے اور درود و سلام پڑھنے والے ادا پیرا ہوئے محب اولیاء ہے اے وقت اسی انہوں ملکی اقتدار تے کھڑیاں کرن واسطے ساڑی جان بھی قربان ہے اور پوری وفاداری دا پیرا دیا دے کیوں کہ عمران خان نے رسم شبیر دا جھنڈا اٹھایا لوگ مارچ او کسے تعارف دے محتاج نہیں انہیں رسم شبیر دا جھنڈا اٹھایا اور انہیں اپنا حق منگن دا دنیا نو سبق سکھایا اور محمد طاہر القادری نے بھی رسم شبیر دا جھنڈا اٹھایا عمران خان نے رسم شبیر دا جھنڈا اٹھایا اس واسطے اسی اوف جھنڈے تو ساڈا بچہ بھی قربان ہے اور اس ملک دا جھنڈا جڑا پاکستان دا اصل جھنڈا ہے او ہے رسم شبیر اس نو نہیں ڈالر دیا دے ساڑی جانا بھی قربان نے ساڑے بچے بھی قربان نے اسی آپ بھی قربان ہیں لیکن انج نہیں عملی طور تے کوئی ڈرامہ با ویجن فجر روس نہیں عملی طور تے پھر انہیں سوال کیتا ہے جی ٹی ایف دے مسجد یارہ بائی آلی چو انہیں ایکھے جی عمران خان شادیاں کیوں بہت یہ کیتی ہے میں کیا عمران خان حرام نہیں کرتا یہ تو وجہ بھی عاشق رسول ہے میں کیا حرام نہیں کرتا وہ حق کرتا ہے انہیں حق کیتا ہے یہ ایوان صدر دے وچ مجرے کران دے ان عنوان صدر دے وچ دیا بیڑا نہ چاہیاں نے نمائش کوئی نہیں لگی کڑیاں دی کوئی نہیں بھولے کسے نو گجرا ہے اسلام آباد مشرف دور دے وچ کوئی نہیں نمائش لگی اینا والی بال تے کرکٹ دے میچ کوئی نہیں کرائے
میں آخیا دھیاں نہ چاہتے نے وہ حق منگد انہیں حق کیتا ہے انہیں آخیا اچھا یہی دی گل ہے میں کہا ہاں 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 اور اگلی گل سنو یہ راولا کوٹ جدو بنیا نا کشمیر دا نہیں لینا گل کرا میں ووٹ نہیں مانگ رہا وہ اپنا کیتا پا جائے ہر بندہ میں اج قوم نو سبق دے رہا راولا کوٹ جدو بنیا نا تے اے دی تعمیر ہومن تے 14 سال لگ گیا دھیان کرو یہ ایڈا خوبصورت شہر بنیا اے دی تعمیر تے 14 سال لگ گیا تے جدو اے پھر 27 اکتوبر 3 رمضان المبارک ادو بھی میرے چند سلطان دی دنیا تو ریلت المبارک وصال ہویا یہ پھر تباہ ہویا ہے ادو صرف 14 سیکنڈ لگ گیا پورا منٹ بھی نہیں صرف 14 سیکنڈ توجہ تے ہویا کہ کلو من علیہا فان یہ تباہ ہو گیا کیوں ہویا فی انہاں لوگاں دا یہ پیشہ بن گیا جس تو خداوند کریم اتنا سختی نہ منع کیتا کہ لا تقربوا زنا زنا دے قریب بھی نہ جاؤ کرن تا کرن رہا ہے اس نے لاگے بھی نہ جاؤ برا راستہ دے تو پھر ہویا کی جدو برباد ہویا ہے او دو 14 سیکنڈ صرف لگے اور ایو کچھ ارادیہ حکومتہ دے وچ ایوانے صدر دے وچ روز ہوندہ باف اللہ نوف بدا پھر سنو اگر تساں آج رسم شبیر دا جھنڈا نہ اٹھایا 8 فروری نو دیانتداری نہ اختیار کیتی تے کل نو ہوئے گا کی فلسطین اپنے حق تے توجہ نال سنو پڑھ لکھو سنو تے بنی اسرائیل اگے نکلدا رہیا حتیٰ کہ وہ فلسطین نو ہڑپ کر گیا ہون جدو نک نک آئے نے تو نہ تلوارہ چک لیں تے ویکھ لو کہ کتنی عوام بے قصور موئی ہے فلسطین دی شہید ہو گئی اگر ایک کم ہوئی تو 10 سال پہ کر لیں دے تو جیڑی اے نوبت آج جائیے او دا نہ ہو ایو وجہ حالانکہ بنی اسرائیل دی کیوں کہتے او تو ہے نہیں مفدل یہودی سارے مفدل نے تو شروع تو مفدل نے لیکن اے کمزوری اپنی مسلمانہ دی کہ کلمہ پڑھے نہ انہوں کھا رہے نے تو بیگانے انہوں بتھا دے رہے کی خیال ہے کلمہ پڑھنا انہوں کھا رہے نے کیمرہ دھیان نہ ریکارڈ کرے میں اگر کہاں کہ نماز شریف غلط فرداری غلط پھلانا غلط کلمہ رسول تو سارے پڑھ دیں کیا فائدہ دلیل نہ اگر کر دیا کلمہ پڑھنا ہے انہوں کھا رہے نے بسم اللہ ٹھیک کلمہ پڑھن والے انہوں کھا رہے نے تے ایس مصیبت تو نجات تا ہی ہونی جے 8 فروری نو دیانتداری اختیار کرو اللہ تسی ہون دیاں پترا دے ہو کئی کوارے بیٹھے نے کئی مطلب پیا والے بھی نے تے اسی الحمدللہ وہ بھی بندے بیٹھے ہیں جڑے پیا والے بھی ہیں نوہ والے بھی ہیں دیاں پترا لیا آئی تی کدی یہ معاملہ بھی ویکھیا جے بھی پھلانے بندے نو عدالت آزاد کر چھڑے ہے عدالتہ بری کر چھڑے تو مڑ چھٹا کوئی نہیں ایک قتل ہی کو کر گیا ہے تو جن دی کوٹھی عدالت روڑ چھڑے یا عدالت جنہوں بری کر چھڑے آج تک وہ بندہ بھی ویکھیا جے بھی جنہوں عدالت بری کر چھڑے تو چھٹا کوئی نہیں
ہن کی ہوئے اس مرد مجاہد نو عدالتاں صاحب بری کیتا ہے، عدالتاں دے فیصلے بھی رد کر دیتے گئے نے، نعوذ باللہ، اور اس نو بے کفور قید دے وچ رکھیا گیا۔ تے جڑے جدی پشتی چور نے جنہ دیا سینکڑیاں دکاناں ہوندیاں سن، اج انہاں دی جگیر گنی نہیں جاندی، جنہاں دے پیواں دیاں سینکڑیاں دکاناں سن، طریق ثابت ہے، اج انہاں دی جگہ نہیں گنی جاندی، او اشتہاری تختاں تے بیٹھے ہوئے تے جی افا اج انہاں اشتہاریاں دی صندوقڑی چ ووٹ پایا نا تے او تا او رہے ووٹ پاون والے تو کمینہ اور بے غیرت اور بد کردار اور اے مردہ فوج اور کسے بندے دی ہے ہی کائی اگر این دی اتنی کو اور ایسی خلاف ورزی ہوندی ہے تو شک پھر ووٹ کاسٹ بھی نہ کرو، لیکن ایسا نہیں ہوئے گا، الیکشن انشاءاللہ ضرور ہوئے گا، لیکن ووٹ جو ہے لکھ ماری نشان ٹوٹ گئے میں، جو کچھ بھی ہے میرے نبی پاک دا صدقہ، قرآن کریم دیا عصمتہ دا صدقہ، اللہ پاک دی رحمت انشاءاللہ مدد کرے گی، خداوند کریم غیبی مدد دے نال، اللہ دے حکم نال عمران خان نو کامیابی ملے گی، اور اے سارے کینڈیڈیٹ جڑے نے انشاءاللہ انہاں نو کامیاب ہون گے، اور انہاں نو کامیاب کرنا ساڈی ذمہ داری۔ سنو ہاں ووٹاں نال جوڑنا نے، وہ جتنے چور تے بدماشے بنے نے بھی ساڈیاں ووٹاں نال ہی بنے نے۔ اگر آج تو بھی 40 سال پہلے اسی اپنا زندہ ضمیر دا فیصلہ کر لیندے تے کم نہ ہوندے، خیر ادو میں یہ اپنا مردہ ضمیر بنایا ہے، تاوے بڑے نے کہ چور چکے چودھری تے گنڈی رن پردان، اور کوئی ماجرا نہیں ایسا، یہ نہ دی کی اوقات ہے، اللہ رحم کرے ایسا کوئی رونا بھی نہیں۔ پھر سنو، ہر بندہ ووٹ ڈالے، ہر دی بہن ووٹ ڈالے، اور جڑے میں آخری گل میں اگری بھی دف چھڑا، یہ جڑے تھے نہیں کم مکڑا، جدو انہاں کینڈیڈیٹاں جت جانا ہے نا، او دا انہاں کینڈیڈیٹاں نو انہاں لوکاں اتنا کھچر بجار لینے، دعا کرا اتنے لالچ دینے نے جتنے یزید دیتے سن۔ کینڈیڈیٹاں نو بھی میری اپیل ہے کہ پی ٹی آئی دے کینڈیڈیٹ اللہ تعالیٰ سلامت رکھے، یہ سب مل کے قدم رکھے، ان کے لیے کھچر بازار لگایا جائے گا، اور انہوں بڑے لالچ دیتے جان گے۔ ان کو بھی یہ اپیل ہے کہ یہ سب مل کے قدم رکھے، اور میں اللہ کے فضل سے پیر باہو کی نگاہ سے یہ دعوے نال کہتا ہوں کہ ان لوگوں کی اتنی بددیانتی ہے کہ انہوں نے آل رسول کے بیٹے کو جوتی نشان دیا ہے، اور انشاءاللہ وہ جوتی ہی ان کی فروں کے اوپر بجے گی، اچھی جائے گی، ان کی فروں میں بجے گی۔ ان کی دلیل ہے، میں دلیل سے بات کرتا ہوں۔ حضور داتا صاحب علی حجمیری رحمت اللہ علیہ انہاں دی بارگاہ اور لاہور آئے تھے، انہاں آکھیا بھی یہ ایک بڑا بڑا جادوگر ہے، انہاں دے جادو دے بڑے بڑے معاملات میں، انہاں آکھیا کی کردہ ہے، بڑا سا بڑا ہو گیا، انہیں کھڑاواں پائیں گے فر پیری، انہیں اینج کر کے کھڑاواں فٹیاں تو ہوا چڑھنے لگ پئی، جدو کھڑاواں اڑنے لگ پئیاں
حضور دا تفا ولی اجمری رحمت اللہ علیہ نے فرمایا شیطان ہو سکتا ہے ولی نہیں ہو سکتا. آپ نے بھی اپنی جتی مبارک لا کے فٹی دلیل نہ گل کرا. جدو جتی لا کے فٹی او جتی اتنی اچھی گئی کہ وہ کھڑا پا کے آپ ہوا چل رہا سی. جتی اللہ دے حکم ناون دے پھر وجنی شروع ہو گئی اور حضور دا صاحب نے انہوں جتیاں دا تھلے لایا اور اس نے پھر وچ مٹی پائی. آخر کر کلمہ قبول کرنا پیا نہ دتا صاحب دا مرید ہونا. اس واسطے انہا آل رسول نو دے بیٹے نو سازش کیتی ہے جتی دیتی اور آل رسول نو بزرگ انسان نو جیل دے وچ گفیٹیاں جا رہے. گفیٹی دا تا چورا نو آ نبی دے غلامہ نو تو نہ گفیٹی دا پر بے گناہ جیل کٹی میں تو یوسف علیہ السلام دی سنت نا بے گناہ جیل جڑا میں تو یوسف علیہ السلام دی سنت نا. ساڑیاں اپنی ہی غلطیاں ہیں. واہ قدرت پاک ربے دی جٹھے کم ربے دے ہور پھدی گئے فات تے چھٹ گئے چور. لیکن نہیں انشاءاللہ سچائی ہی کامیاب ہوگی. سچائی ہی اپنا رنگ لائے گی. یہ نبی کے غلام ہی کامیاب ہوگے انشاءاللہ تعالی. کیونکہ وہ جماعت اہل سنت والجماعت ہے. انشاءاللہ نبی کے غلامی برسر اقتدار پر آئیں گے. میں قوم کو یقین دہانی کراتا ہوں اور قوم کو میری یہ اپیل ہے اور یہ جو بڑے بڑھ بیٹھے ہیں جھوٹے فیصلے کرنے والے ان کو بھی میں آج پیغام دینا چاہتا ہوں کہ نبی کے غلاموں کا یہ غریب عوام کا امت محمدیہ کے صبر کا امتحان نہ لے. امت محمدیہ جدو اپنی آئی پر آ گئی پاکستان کی مضام اپنی آئی پر آ گئی نبی کے غلام میدان میں آ گئے. جیسے ممتاز قادری آیا تھا پھر پاکستان کا بچہ حق کے لیے قربان ہونے کو تیار ہے. یہ میرا مودی کو بھی پیغام ہے. پر ہون میں مودی نو پیغام کیڑے منہ نہ دے میں ساڑے اپنے مودی بڑے بیٹھے انہوں کیڑے منہ نہ پیغام دے اے افسوس. میں اپنے کو اپیل کرتا ہوں کہ نبی کے غلاموں کا پاکستان کی غریب عوام کا کہ صبر کا امتحان نہ لے. ملک ان کا ہے تمہارا نہیں ہے ان کا ہی رہے گا. نہ کوئی ایسی مصیبت بھگتنی پڑی پاکستان کو نہ کوئی دوبارہ جنگ لڑنی پڑی پاکستان کو نہ کوئی اور قلعہ فتح کرنا پڑا پاکستان کو. اتنی مہنگائی کیوں بڑھ گئی ہے؟ ایک دی پیر دکان پر آتی ہے 10 روپے لے کے وہ کہتی ہے 10 روپے کا گنڈا. 10 روپے دی تو سبزی بڑھ جاندی آئی وہ آدھی ہے 10 روپے دا گنڈا دے دیو. دکان والا اپنی جگہ سے مجبور ہے. ہاں جی وہ دکان والا اپنی جگہ سے مجبور ہے. دی بیڑ اپنے حالات سے مجبور ہے. لوگوں کے بچے اوٹی سے بھوکے ہوتے. لوگوں کے بچے اخراجات دی وجہ تو پڑھائی تو محروم. ایسی ملک نو آپ تباہ کرنے والے نہیں تھے کون ہے؟ تُنے کسے تے کیڑا اعتراف ہے؟ اگر تسا 8 فروری نو مدینتی دا ثبوت دیتا تے پھر انگریز دے نوکر بڑھنا پہ اللہ کدی بھی نہ کر. پھر
جائے گا کہ تھانوں قربانی گاں دی کرن دی تہاڈی جرأت نہیں سی ہوندی پاکستان تو پہلے گاں دی قربانی کرن دی تہاڈی جرأت نہیں سی ہوندی وہ آڑی فونی جیڑا چیندا سی وہ دکاناں والے کھتری آ کے لے جاندے تسی اچھا دا سودا لیندے سو تے وہ وچھا دیکھ چھڑدے سو اس کو شک ہے پھر ہن بار بار نہیں میری گفتگو ختم ہو گئی لیکن میں کہوں گا کہ 8 فروری تقدیر بدلنے کا دن ہے 8 فروری کے ووٹ کی حقدار پی ٹی آئی ہے اچھا پھر ایک اور بات ٹھیک آئی نا اگر پی ٹی آئی تو جو نشان چھینیا گیا ہے تو یا تک الیکشن کمیشنر ساری پارٹیاں تو نشان چھین لے کھا تو بدل کے دے چھڑے افسوس لیکن عوام اللہ دی رحمت سے مطمئن ہوئے انشاءاللہ میری امت محمدیہ کو اپیل ہے باہو کے غلاموں کو اپیل ہے نبی کے غلاموں کو اپیل ہے باہو پیر کی اولاد پاک بھی پی ٹی آئی کی الیکشن کی امیدوار ہے ہاں باہو پیر کے غلاموں کو اپیل ہے نبی کے غلاموں کو اپیل ہے باہو کے غلاموں کو اپیل ہے پیر بھائیوں کو اپیل ہے ماں بہنوں کو اپیل ہے اپنی بیٹیوں کو اپیل ہے نوجوانوں تجھے اپیل ہے اب پیارے بچوں تجھے اپیل ہے تجھے سب کو اپیل ہے کہ ووٹ حق پر ڈالو گے سمجھ کوئی نہیں آئی فلاں کر لو کی خیال ہے کہ کوئی نہیں آ رہا تھا اپنے بچن دا کدھر ڈال فو سارے بولو یہ ایمانی قرآنی کا سمجھے یہ مفاق نہیں جے ہاں جے جنمر بات جے کیونکہ فتح جے رسول ہے اب بڑھ اللہ ہی بارا میں تو سیاست آنا نہیں میں تو الیکشن لڑنا نہیں میرے تو سیاست پیر دی جتی دی ٹھوکر تھلے میں تو حق دا پیغام دینا ہے کہ ووٹ حق سے ڈالو گے ووٹ پی ٹی آئی نو ڈالو گے مارا کیمرہ ووٹ پی ٹی آئی نو ڈالو گے ہاں جی کیمرہ مار درود شریف پڑھو کیمرہ مار ووٹ پی ٹی آئی نو ڈالو گے ووٹ پی ٹی آئی نو ڈالو گے ووٹ پی ٹی آئی نو ڈالو گے اوف تو علاوہ جیڑا آوے انہوں کھلا یہ ٹھیک ہے پانی پلاو ہونا دے فارن دیو چاہ دا کبھی دیو لیکن لارا نہیں دینا نہ کسے دے ڈیرے جا کے جلیبی کھانی ہے نہ کسے نو لارا لینا ہے جیڑا آوے انہوں دفعہ بھی پڑیا پی ٹی آئی نو ووٹ دے چھڑیا افا حسینی جھنڈے تے ووٹ دے چھڑیا افا باہو پیر دے ویڑے ویچ اپنا ووٹ دے چھڑیا ہاں افا محمدی غلام دے پیغام تے اپنا ووٹ دے چھڑیا اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے اور 27 شعبان المعظم یاد رکھ لو مارچ دی جڑی تاریخ بھی بڑی 27 شعبان المعظم آؤ گے نا نبی دا معراج سنو گے ہاں یتیمہ بیٹیاں دے بارے بھی سوچنا ہے نبی دا معراج بھی سننا تے لنگر بھی اپنی والدہ دے عرف دا آکے کھانا ہے تاکہ تو انہوں پتا ہوئے کہ لنگر کھاوی دا بھی ہنجت کھوائی دا بھی اللہ سوڑا آخر کار میں یہی کہے گا کہ آ میرے نبی نو بشر کہن والیا آ میرے نبی نو بشر کہن والیا کسے گل نال بشر بنا کے دس بشر دی دعائی بائی پھر دے آئی نور تے بشر دا جھگڑا مکا کے دس وہ نتار شاہ تے وانج مراج کیتا ہے تو منے رہتی کہن تے جا کے دس بوڑ کو پتہ لگے تیرا بھی کھاتا ہے وما علینا الا البلاغ المبین درود و سلام افت کھڑے ہو